ناظرین، میں عادل شیرازی، تسی ویکھدے پئے ہو جناب پنجابی پوائنٹ۔ تے میں اس وقت جناب موجود ہاں حلقہ پی پی 168 تے حلقہ این اے 128 دے وچ۔ تے اتھوں دی عوام دی رائے لینے آں جناب، ایہہ ووٹ کینوں دینا چاہندے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی جان، ایہہ دس سکدے ہو تسی ووٹ کینوں دینا چاہندے ہو؟ ووٹ جناب دینا چاہنے آں پی ٹی I نوں، عمران خان نوں، بلے نوں۔ تے بلے دا نشان تاں اوہناں واپس لے لیا، تے فیر تسی ووٹ کینوں دے؟ کسے دی جرأت ہی نہیں ہے واپس لینا، حق دے خلاف ہے، قانون دے خلاف ہے۔ جیہڑا قانون دے خلاف چلے گا، اوہ ہی ایہہ کر سکدا ہے، تے جیہڑا قانون دے خلاف ہے، اوہنوں ووٹ کیوں دئیے؟ تہاڈی نظر دے وچ کون اگے ہونا ہے؟ الیکشن اگر ہوندے نیں تے انتخاب نشان وی مل جاندا ہے، تے فیر بعد وچ کیہدا چانس آن گے اگے آ؟ ساڈی نظر چ ایہی ہے جناب کہ عمران خان ہی آنا ہے۔ 90% لوک ووٹ اوہنوں دینا چاہندے نیں۔ کیوں دینا چاہندے نیں؟ کہ اوہنے جینا دسیا ہے، اوہنے مرنا دسیا ہے، اوہنے کاروبار کرنا دسیا ہے۔ ایڈی کرونا، ایڈی مشکلات وچ اوہنے غریباں دا روزگار نوں روکیا نہیں ہے، پریشانی نہیں دتی ہے۔ ٹھیک ہے۔ بڑی مہربانی جناب۔ ایہہ بھائی ساڈے نال اک ہور موجود ہن تے ایہناں توں پچھنے آں جی، ایہہ ووٹ کینوں دینا چاہندے نیں۔ بھائی جان، تسی دس سکدے ہو، تہاڈا ووٹ کینوں جائے گا؟ بلے نوں جائے گا، شیر نوں جائے گا، تیر نوں جائے گا، کسے ہور پارٹی، اپنا سیاسی جماعت دینا چاہندے ہو؟ سر، پی ٹی I نوں ووٹ داں گے، بہترین پارٹی ہے اور اچھی ہے۔ تے اوہناں دا انتخابی نشان ہی بلا لے لیا واپس۔ اج فیصلہ دے دتا اپنا ہائی کورٹ نے، پشاور نے۔ اوہناں کہیا جی بلا اسی نا واپس لینا چاہنے آں، کیونکہ الیکشن کمیشن دا فیصلہ اوہناں بحال کرتا دوبارہ۔ آزاد وی کھلون گے پی ٹی I والے تے اوہناں نوں دینا، پارٹی نہیں چھڈنی۔ اس دا مطلب ہے ووٹ تہاڈا عمران خان دا ہی ہے؟ جی بالکل۔ جی بھائی، اک ساڈے نال ہور دوست موجود نیں، اوہناں کول پچھدے آں جناب، اوہ ووٹ کینوں دینا چاہندے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاڈا ووٹ کینوں جائے گا؟ عمران خان نوں۔ اچھا، عمران خان دا تسی کی ویکھیا جناب، سارے عمران خان نوں ووٹ دے رہے ہو؟ ایہہ ویکھن والی کسر رہ گئی؟ نہیں تے عمران خان نے کیہڑا اچھا کم کیتا جس نوں تسی ویکھ کے ووٹ دینا چاہندے ہو؟ آہ ویکھ لو، تہاڈے سامنے۔ آہ 13 پارٹیاں نے جیل چ واڑیا۔ تے اوہنے ہر بندے نوں دسیا اس طرح کھلونا ہے ایہناں دے سامنے ڈٹ کے۔ ساڈے نال اک ہور جوان موجود ہن جی، ایہہ حلقہ این اے 128 دے، ایہناں کول پچھنا ہے ووٹ کینوں دینا چاہندے نیں۔ ہاں جی۔ ووٹ بھائی جان کینوں دینا چاہندے؟ نون لیگ نوں، نون لیگ۔ نون لیگ، شیر نوں؟ شیر نوں، شیر نوں۔ ایہہ ساڈے نال اک ہور جوان موجود نیں تے ایہناں کول پچھنے آں جناب، ایہہ ووٹ کینوں دینا چاہندے نیں؟ اسیں جی ووٹ پی ٹی I نوں دینا چاہندے آں، جنہاں نے کہ ساڈے لئی بہت کچھ کیتا، جیسے کہ صحت کارڈ بنایا، کئی غریب بندے افورڈ نہیں کر سکدے تے اوہناں واسطے اوہناں نے کافی کچھ کیتا کہ بندے آپریشن توں مر جاندے نیں، آپریشن نہیں۔ اچھا، ایہہ دسو، اوہناں نے بلا تاں لے لیا واپس، اوہناں جیہڑا الیکشن کمیشن دا فیصلہ ہے نا، اوہناں دوبارہ بحال کر دتا ہے۔ کیا اگر پی ٹی I کسے ہور انتخابی نشان تے الیکشن لڑدی تے فیر تسی اوہنوں ہی ووٹ دیو گے؟ جی جی بالکل، بلا اگر نہیں وی ہوئے گا، اپنا عمران خان جدھر وی ہوئے گا، اسیں ووٹ اودھر ہی دیواں گے۔ نہیں، عمران خان دی کمپین ہی نہیں ہو رہی، عمران خان دا کوئی ایتھے کوئی کارکن ہی نہیں آ رہیا، کوئی ووٹ منگن واسطے وی نہیں کوئی لیڈر آ رہیا، تے فیر وی ووٹ عمران خان نوں دیو گے؟ جی بالکل، سانوں ووٹ منگن یا نہ منگن نال مسئلہ نہیں ہے، ساڈا تے ووٹ ویسے ہی ہوندا ہے۔ معاشی دی حکومت ہونی چاہیدی۔ اک منٹ یار، اک منٹ، سوری۔ نہیں، نہیں، اک منٹ، ایہہ رہ گیا، ایہہ رہ گیا، رہ گیا، رہ گیا، کیونکہ میں